سیاہ ہتھ میاں پیر فریدا میں ولدے نہیں جڑے کھیروں میں رد میاں مرنے کی طرف دیکھ نہ جینے کی طرف دیکھ اگر کوئی مشکل وقت آئے تو مدینے کی طرف دیکھ نگاہ ذکر کو دادا شعور ملتا ہے خطیب جیسا بھی ہو درود پڑھ کر رب سے جو بھی مانگو ضرور ملتا ہے بلع العلا بکمالی کشف الدجا بجمالی حسنت جمیع خصالی صلو علیہ وآلہ یا رب کوئی زبان خاموش نہ رہے صلاة والسلام علیک یا سیدی یا رسول اللہ الصلاة والسلام علیک یا سیدی یا حبیب اللہ نہایتی واجب الاحترام ذی وقار علماء کرام قبلہ مفتی صاحب ثنا خان مصطفیٰ بی بی دا ذکر کرا جی مائی سبت کل خانی کے فرمایا او بی بی آن جڑے دنیا دے آئے اللہ انہاں دی شان قرآن اج بیان او بی آن دنیا دے ہوتے آئے اللہ انہاں دی عظمت قرآن اج بیان کی دیئے فرمایا حضرت عیسیٰ علیہ السلام دے ماں جناب مریم پاک پوری صورت ناؤ مریم اللہ دا قرآن دے وذکر فی الکتاب مریم اذ انتبذت من اہلہا مکانا شرقیا سبحان اللہ مریم نبی اتنے علماء دے ناد خان بیٹھن میرے بھیرا بیٹھن کئی دی اماں مریم نبی اس کئی دی آنکھوں بیٹی اسی کئی دی گھر والی اسی کئی دی رشتہ دار اسی کئی دی امشیرہ لیکن میں مریم پاک دا ذکر بیٹھا کرے نا جڑی عیسیٰ علیہ السلام دی اماں ہے جدی شان رب قرآن جبائی سبحان اللہ قربان ونجا ویور مسلمان نبی پاک دے پروانے او دیوانے او مستانے او فرمایا اے بھی دنیا دے ہوتے جناب حسنین دی اماں آئیے خاتون جنت آئیے آپ بھی اللہ نے ایدی عظمت دے شان بیان کی دیئے وہ جدا سونے نبی دے کلو آمینا سونا نبی استقبال واسطے حسنین دی اماں واسطے اٹھی سبحان اللہ ماشاءاللہ نوجوان عورتوں دی سردار میرے پاک نبی صلی اللہ علیہ وسلم آپ استقبال واسطے لیکن قانون دائے گے جو بیٹی اٹھی جے ماں واسطے بیٹا اٹھی جے باپ واسطے لیکن آگو جنابے والا سونا نبی باپ ٹھیک ہے اپنی بیٹی واسطے پہ اٹھی دینا عرض کی دیئے حضور مہربانی نہ فرمائی کرو تسا میری استقبال واسطے اٹھی دیو رحمت کائنات فرمایا کہ زمینات میں محمد استقبال کرے نا آسمانات نوری ملائکہ تیرا استقبال کرے سبحان اللہ ماشاءاللہ جدی تطہیر دی چادر موجود فرمایا جدی رجس قریب نہیں آس جدی اگو پلیدگی نیڑے نہیں آسکتی فرمایا او خاتون جنت اس ماہ مبارک دے اندر آپ دی آمد ہوئی ہے اللہ خاتون جنت دی تطہیر دی چادر دو صدقہ اس اماں جی دی بخشش فرماوی مولا کریم اے سونے نبی دی ساری امت دی بخشش سبحان اللہ کچھ آمین آمین ٹائم بالکل تھوڑا ہے میں گزارش کرے سا جو کھوکھرآباد تو آئے ہوئے مہمان تاکہ 5-7 منٹاں دی انہاں دی حاضری تاکہ قبلہ مفتی صاحب دے ویل منٹ پورے پچ سکیں اور انشاءاللہ تعالی تشریف کی نو سر جی تاکہ سارے مہمان وہیں واسطے کچھ چلو بھئی مزید لوگ آؤں جن سارے علاقے